فرمایا کملی والے سا تیرے تے قرآن و نازل فرمایا جیڑا ہر چیز نو بیان کر دائے اللہ نے مکھ دی موقع دی تھی فرمایا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن چیں سارا کچھ قرآن چیں سارا کچھ قرآن چیں قرآن محمد سینے ہدایت یافتہ اوئی نے جڑے قرآن پڑھ کے کملی والے دیاں شانہ سمجھ آندے نے اما لوکاں خبر نہ کائی خاصاں رمضان پائیاں جیڑا تینوں عشق رسول دی دعوت دے وے قرآن پڑھ کے سمجھ او عقیدہ والا ٹھیک ہے جیڑے عقیدے چا داتا صاحب نے جیڑے عقیدے چا بابا فرید نے جیڑے عقیدے چا سارے اولیاء نے سارے اصحاب رسول ہیں اہل بیت رسول ہیں او عقیدہ ٹھیک ہے گرامی قدر حضرات اے ساڈا بچہ بولے کڈا سونا لگ دے جنی وار بولے ماں انہی وار کہندی صدقے جاواں باپ کہندہ قربان جامع بہنہ کہندی ہیں بلہاری جائیے ساڑھے ویر برگا بول دے کوئی نہیں پر جدو کملی والے دی بولن دی باری آئی نا تے صدقے جان والی ماں مکے پہ واسدی تے حضور امہ حلیمہ دے ویڑے پہ واسدے قربان جان والا باپ سر تے کوئی نہیں بلہاری جان والی بہنہ ہے ہی کوئی نہیں تے رو کے آسمان والویخ کے عرض کی تھی ہن میں بولیا تے باری صدقے تے قربان کون جاوے گا اللہ فرما سونیا تو ایک باری بولتے سہی تو لب کھولتے سہی اللہ نے رشاد فرمایا وکیلی یا رب انہا اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا اللہ نے فرمایا کملی والے آؤ کی ہویا صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دو میں جگ قربان کر دیواں علیف لامیم دی علیف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک جڑا قرآن ہی نا یہ سارا قرآن محمد دی بولی دا نا ہے یہ میرے تیرے نبی دیاں بولیاں نے اساں قرآن بھی اس زبان تو سنیا تے حدیث بھی اس زبان تو سنی سانوں کی پتہ سی قرآن کیڑے تے حدیث کیڑی ہے یہ تے کملی والے دی وانڈے نا کہ وہ بول کے کہوے آ میرا کلام ہے تے بول کے کہوے آ میرے رب دا کلام ہے ورنہ سا قرآن بھی اسے زبان چو سنیا حدیث بھی اسے زبان چو سنی گرامی قدر حضرات زیرہ زبران شدہ مدہ سب شان تیری وچ آئیاں ایک دن نا ایک عورت بچہ لے کے میرے نبی کو لائی 9 سال دا بچہ حضور دے سامنے بٹھا کے مائی دیوار نہ لگ کے رون لگتے نبی کریم نے فرما بی بی میں روندے چپ کر آنا آیا تو میرے بوبے تے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہنے لگی روما نا تے کی کرنا 9 سال دا ہو گیا میں ترس گئی ہیں کدے ماں آکھے ادھا باپ روندہ کدے ابو آکھے بہنہ رو دیاں کدے ویر گلہ کرے میرے آقا نے فرما میں مسئلہ کی یہ کہنے لگی حضور اے میرا پتر بول دا نہیں اے گونگا سونیا تے ہاتھ جوڑ کے کہنے دیئے کچھ کروے سونیا او کچا شہا پورے دی مسجد چون والے ہو اسی لکھاں روپیہ لگا کہ کعبہ وکھن جانے کہ کعبے جا کے رب کو لوں کچھ منوائیے سبزادہ صاحب اسی لکھاں روپیہ لگا کہ کعبہ وکھن جانے مائی نو کعبہ گوانڈ لگ دا سی گھروں نکلے تے کعبہ سامنے سی پر وہ کعبے نہیں گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ اودو اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں ولیاں تو مگیے تے شرک ہو جاندہ ہے مائی دا عقیدہ یہ سی کملی والے جنہوں تو نانا دے میں انہوں کعبے والا بھی نہیں دیندہ رب انہوں نہیں دیندہ جنہوں مور مدینہ دا نمائی لگا کے دے ہوئے تے مائی ایسی عقیدے والی ماتے عقیدے تو صدقے جاما ہاتھ جوڑ کے کہن دیئے کچھ کروے سونے ہیں اے میرے والے ویکھو میرے نبی نے اس طرح کر کے نہ بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھ کے دو جا چہرہ اٹھایا تے اکھ میں چپا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ
میں کدے ڈوب جاتے ہیں یا پنجابی چ انج نہ کہواں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے یا انج کہہ لواں زندہ باد آمین آمین یا انج کہہ لواں او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں میرے نبی دے بچے دیاں اکھاں چا اکھاں پا کے مٹھا جا بول کے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ دوسری والی نبی کریم نے مٹھا جا بول کے فرمایا چل ہونو بولیا کرنا کالیں دے والی نے نہ فرما بچہ گلہ کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہن لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تیرا یپا بلاندا رہا نہیں بولیا بے تیریاں بھیڑا بلاندیاں رہیاں نہیں بولیا اجنبی واری کی میں بول پیا ہے بچہ ماں دے گلے باواں پا کے رو پیا پھر رو کے کہن لگا ماں بلایا تے پڑھیا میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی مٹھا منو کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں وکیل ہی یا رب انہا اولائی قوم اللہ یؤمنون او ایڈا مٹھا بول دائے کہ رب کہندہ وکیل ہی منو قسم تیری بولی دی پیر مہر علی شاہ نے فرمایا فرماد نے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو اجازت ہوئے تے میں دا ترجمہ آسان پنجابی چ نہ کرم بھائی ان تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو تے جیدی امی نے دس کے بھیجے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہون پڑھا بھائی پتھرانو کلمے پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے کیڑا کیڑا میرے نال پڑھے گا ہاتھ کھڑے کرو بلا میں بیکھنا بلا کنے نہیں پڑھنا جنہیں پڑھنا بس وہ بلی مسجد چ بیٹھے ہو روند نہ مارے آجے وہ میں رحیم یار کھاں گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوجن پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے تے تو آنو تے پتا تو اسی مار دے رہن دے آج روند نہ ماری ہاتھ کھڑ کر کے ان مل کے سارے میرے نال پڑھئے او پتھران تو کلمے پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او پتھران تو کلمے پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے اوڈ بے بیڑے کرا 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 جان دائے کہ گنگیاں تھی گلہ کرا جان دائے او گنگیاں تھی گلہ کرا جان دائے او پتھران تو کلمے پڑھا
دل کردا تسی پڑھو تے میں سناؤں جڑا کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے آندا ہے ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے بلند آواز نہ پڑھو او پتھراں دکل میں تے سکیاں کھجوراں اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے تے گنگیاں تھی گلہ کرا جان دائے او گنگیاں تھی گلہ کرا جان دائے او پتھراں دکل میں بڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے سبحان اللہ ان ایک باری سارے بولو سبحان اللہ اے جڑی رات آ رہی نا شب برات ای بھی نزول قرآن دی رات ہے تے او جڑی شب قدر ہے نا رمضان شریف ہے او بھی نزول قرآن دی رات ہے پر فرق ہے وے شب برات نو قرآن اللہ دی بارگاہ چو لوح محفوظ تے نازل ہویا تے شب قدر نو قرآن لوح محفوظ تو محمد ربی دے سینے تے نازل ہویا یعنی اے بھی نزول قرآن دی رات ہے تو او بھی نزول قرآن دی رات ہے تو میں چونکہ آج قرآن تے صاحب قرآن دی فضیلت بیان کر رہے ہیں پڑھا قرآن آج تسی ہے محبت والے ہو 12:30 تو لے کے ہون ایک تو بھی ہوتے ٹائم ہو گیا ہے میں یہ بھی پیخ لیا کہ تسی نوجوان ہی بیٹھے ہو ماشاءاللہ سبحان اللہ بھی تسا چوکھی جوڑ کے رکھی میرے واسطے پر میں کہنا ہوں جڑی جوڑ کے رکھی نا میں نو دے دو میں نال لے جاؤں تھوڑا اور زور لگاؤ بھلا آج گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکی کملی والدیاں شانہ بیان ہو دیا سن میں سبحان اللہ کہندا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جد حضور دی گل آجے نا پھر آواز عقل دنائی ذہن دولت مال اولاد جان وطن سب قربان کر دے آؤ ہن نوجوانوں میں تو قرآن وچو سناما قرآن ہے کی فضی صاحب تسی بھی ماشاءاللہ حافظ قرآن بھی ہو قاری قرآن تے حافظان دے استاد بھی ہو یقیناً علامہ قاری صاحب کی بلا نے چشتی صاحب رحمت اللہ نے ساری زندگی قرآن ہی لوگوں نے پڑھایا آپ بھی پڑھ دے رہے تو میں عرض کیتا جڑے قرآن پڑھ دے جامنا انہاں دیاں قبراں تے ارس تے قرآن ہی پڑھیا جاندا ہے تے سانو اوہی کرنا چاہیے جو ساڈے بابے کر دے گئے نے اوہی کرنا چاہیے اللہ نے رجا فرمایا وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٌ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا في كتاب مبين كل صغير وكبير مستتر كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خشک تے تر چیز ایسی نہیں جدہ ذکر قرآن چنائے ہو بے فرمایا کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدہ ذکر قرآن چنائے ہو بے فرمایا کل صغیر و کبیر مستتر ہر چھوٹی بڑی چیزیں نہ ستروں دے اندر فرمایا بلا اصغر من ذالک ولا اکبر الا فی کتاب مبین ہر چھوٹی بڑی چیز قرآن وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابِ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ فرمایا کملی والے ساتے رہتے قرآن و نازل فرمایا جڑا ہر چیز نو بیان کردائے اللہ نے مقدی موقع دیتی فرمایا کُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ
فرمایا سارا کچھ قرآن چے، سارا کچھ قرآن چے، سارا کچھ قرآن چے، قرآن محمد سینے بھائی سارا کچھ قرآن چے۔ سارا کچھ قرآن ہے تے قرآن محمد داتا صاحب نے نا وہ کو پی ایچ ڈی کر کے داتا صاحب نہیں سن بڑھے، وہ قرآن پڑھ کے بڑھے سن۔ آج جڑے بابا فرید نے نا انہاں کو ڈاکٹریٹ ڈگری تے نہیں سی لئی، یہ وکری گل ہے کہ آج لوگ بابے فرید تے پی ایچ ڈی کر دے نے، پر بابے فرید نے پی ایچ ڈی نہیں سی کی تھی، وہ پی ایچ ڈی کر کے بابا فرید نہیں سن بنے، وہ قرآن پڑھ کے بنے سن۔ آج جڑے امام علی الحق نے قرآن پڑھ کے بنے نے، آج جڑے چورہ شریف تے علی پور والے نے نا یہ قرآن پڑھ کے بنے نے، آج جڑے شیخ الحدیث تے محدث سیال کوٹی نے نا یہ قرآن تے حدیث پڑھ کے بنے نے۔ تو گرامی قدر حضرات آ قرآن ہے جن نے کسی نو سادی بنا دیتا، کسی نو رومی بنا دیتا، تے جے اجازت دیو میں گل کہہ دے جن نے قرآن نے علی بنا دیتا۔ ہائے ہائے میں گل سنا ماں پرید دی تُسی بول دے نہیں سبحان اللہ۔ میں جے جا کے اگے تقریر کرنی ہے، میری طبیعت انتہائی نساسی، آج 5-7 دنوں کے زکام کھانسی بخار موسمی ہویا میں نو، تو وہ میرا نہیں سی آج خیال کہ آج میں تقریر کر پاواں گا، پر جب میں توڑیاں نورانی پیشانیاں ویکھیاں نا ماشاءاللہ یقین کرو میں بالکل فریش ہو گیا الحمدللہ۔ ایک دن نبی پاک نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی، گٹک سٹی، ایک بچہ بیٹھا، وہ بچے دوڑ کے جا کے نے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا۔ کیا تربیت کر دیا سن مدینے دیا ماما۔ آج تے الڑ بلڑ باوے دی لوری والے نے نا وہ درود دیا لوریاں تے پلے سن۔ مدینے دیا ماما پتہ کی کر دیا سن، سویرے سویرے بچیاں نو پانی دے ڈول بھر کے مسجد نبی چ بھیج دینا۔ نبی پاک نے فجر دی نماز پڑھ کے جے مصلے تے بیٹھے ہونا تے مدینے دے بچے نے اپنے اپنے ڈول پانی دے برتن نبی پاک دے سامنے رکھ دینے، حضور نے اپنے ید اللہ والے ہاتھ مبارک اس پانی چ ڈبو دینے، بچے پانی لے جانا۔ مدینے دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گوندیاں سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیاں سن تاکہ بچے عاشق رسول ہون، بچیاں چ حضور دے تبرک والا پانی چلا جائے۔ وہ ایسے عاشق پھر رسول پیدا ہوں دے، ایسے عاشق رسول بچے پیدا ہوں دے۔ حضور ایک صحابی نے حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ نبی پاک ایک دن نا جہاد تو واپس آ رہے تھے، مکے تو گزر کے مدینے والا ہونا سی، مکے دے قریب تو حضور گزرے۔ انہاں جے کلمہ نہیں سی پڑھے، کافران دے بچے سن چھوٹے جے تے مکے دے باہر اونٹ پہ چار دے سن۔ انہاں نے صحابہ نو تے نبی پاک نو ویکھا تے کنا چنگلیاں لے کے نا تے اذان پڑھن لگ پے، نقلاں اتارن لگ پے مسلماناں دی، اذان پڑھن لگ پے۔ نبی پاک سواری تو اتر کے تے انہاں دے قریب گئے، ادھے قریب جا کے نا تے ابو مخزورہ نزور فرما دے نے مینوں اذان سنا۔ انہیں اذان پڑھی تے نبی پاک نے نہ دے سر تے ہاتھ پھیر کے دعا دیتی۔ اے ابو مخزورہ جدو وڈے ہوئے نا تے صحابہ نے پوچھا سی اس ویلے کملی والے سارے بچے اذان پڑھی ایدنا پیار کیوں کیتا جے؟ حضور نے فرمایا دی آواز میرے بلال نال مل دی۔ او میں نو سچی دسو جی دی آواز بلال نال ملے میرے نبی نو پیارا لگدا ہے تے میرے نبی نو بلال کی نہ کو پیارا لگدا ہوئے گا۔ اے جدو جوان ہوئے نا حضرت ابو مخزورہ تے اے بھی مؤذن رسول بنے۔ فتح مکہ تو بعد نبی کریم نے نہ دی ڈیوٹی لگائی کہ تو کعبے اذان پڑھیا کر، بلال نو فرمایا تو مدینے اذان پڑھیا کر۔ سونے کیوں؟ فرمایا میرا دل کرتا ہے میں نو مدینے ہوئی بلال دی آواز آوے، میں نو مکہ ہوئی بلال دی آواز آوے۔ اے حضرت ابو مخزورہ دے جڑے سر دے وال سن پیران تک لمبے سن، والان دی ایک لٹ جڑی سی نو پیران تک لمبی سی۔ کسی نے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے جے؟ فرمایا بچپن چ پیا کھیڑدا سا، نبی کریم نے گزر دیا میرے سر تے پیار دیتا، میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد ہاتھ لگ گئے۔ آئے آسی وہ پیار جڑا مدینے دیا ماما اپنے بچوں دے سینے چ
اج تسی سارے اولاداں والے جڑے بیٹھے ہو، تسی اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھاندے ہو، بلوم فیلڈ ہال وچ پڑھاندے ہو، سٹی پبلک سکول وچ پڑھاندے ہو، مہنگے سکول وچ ٹیوشن بھی رکھی تساں، جامعات یونیورسٹی جو بھی بھیج دیو، کیوں؟ میرا بچہ میرا فرما بردار ہو جائے۔ پر کوئی گارنٹی تے نہیں نا، پر ایک گارنٹی ہے، اولاد فرما بردار کرنی ہے نا کہ انہوں اپنا فرما بردار نہ بنا، کدے نہیں بنے گی۔ ایک کوئی کلیہ اولاد فرما بردار بنانا چاہتے ہو تے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو، تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی۔ اولادہ کملی والے دیاں فرما بردار بناؤ۔ نبی پاک نے کھجور کھا کے گٹھلی سٹی، بچہ بیٹھا انہیں دوڑ کے وہ گٹھلی پکڑی منہ چ ڈالی تو چوس رہا۔ حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن حضور تہجد دی نماز پڑھے تھے، اے بچہ اے نبی پاک دے پیچھے آ کے کھلو گیا، تے انہیں بھی نا نبی پاک نے پکڑ کے برابر کیتا ہے، پھر پیچھے، پھر برابر کیتا، پھر پیچھے، پھر برابر کیتا، پھر پیچھے۔ نماز مکمل کر کے حضور فرماندے نے بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا، ہوندا کیوں نہیں سا؟ وہ بچے جڑا جملہ بولے نا وہ اج دی تقریر دا نچوڑے، نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیوں کھلواں؟ امی کہندے نے کہ شب معراج نبی سارے ہی آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا، تے جتھے کوئی نبی دم نہ مارے میری کھی جا کملی والے میں تیرے برابر کھلو جاواں۔ او میری ملت دے نوجوانوں، نبی پاک نو ادا پسند آئی تے حضور نے انج کر کے ہاتھ چوکے عرض کی تھی اللہم فقہہ فی الدین، عرض کی تھی یا اللہ سب بچے نو دین دا فقیہ بنا دے، انو دین دی سمجھ عطا فرما۔ یہ بچہ او بچہ ہے جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہندے نے۔ یہ بچہ او بچہ جے دے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دے نے حبر الامہ، اس امت دا سب تو وڈا عالم۔ یہ بچہ او بچہ جے دے بارے مولا علی فرما دے نے جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے۔ یہ بچہ او بچہ ہے جڑا نبی پاک دے چچا حضرت عباس دا پتر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما پڑھے لکھے نوجوانوں سچی دسو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او امت دا سب تو بڑا عالم بندا ہے۔ اس علی دے کیا کہنے ہو جڑا چوس دا محمد دی زبان رہا ہے، جڑا چوسے محمد دی زبان، اس علی دے پھر کیا کہنے؟ اے میں نہیں میرے نبی فرمایا انا مدینۃ العلم و علی بابہا، فرمایا میں علم دا شہراں، علی دا دروازہ ہے۔ او جی دی زبان تے رب بولے اس محمد دی زبان جدو علی تے حسن تے حسین نے چوسیا تے جڑے حسین تے حسن تے علی مصطفیٰ دی زبان چوس لین، او حسین تے علی نہ بنن تے ہور کی بنن۔ تو میں اس واسطے عرض کیتا اس زبان تے اتے خدا بول دے، اس زبان بول دیئے تے رب دا قرآن بن دے۔ میری ملت دے نوجوانوں ادھے تے میں بحث کرنا تے بڑا وقت درکارے۔ ہن فیضی صاحب غالباً کہہ رہے نے، یہ بھی کہہ رہے ہیں کہ آخر تے سانو نہ حضور سید کائنات دا ذکر پاک تے جڑی منقبت پڑھ دیو سنا دیو، میں سناواں جو سبحان اللہ کو سارے رال کے پڑھو کہ میرے نال چلیے نا سید کائنات دی بارگاہ اقدس وچ۔ اے قرآن تے صاحب قرآن دی گلاں تساں سنیا، سید کائنات میرے نبی دے دل دا چین تے قرار تے میرے محبوب دی اکھاں دی ٹھنڈک۔ سید کائنات اتنا لمبا سجدہ کر دیا سنے، شب برات آ رہی انہوں سون کے نہ گزارے ہو، زندگی دیا ساریاں راتاں سون کے گزاریاں جے۔ اللہ فرماندہ کوئی رات میرے لئے جا کے بھی گزاریا کر، لیکن پورا قرآن پڑھ کے ویکھ لو رب نے پورے قرآن چے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی، رب نے قرآن چے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی۔ اے رات جاگ جایا جے شب برات، ویکھو قرآن قیامت تک توڑے جگراتے دیا صفتہ بیان کردہ رہے گا۔ یہ رات آ رہی توبہ دی رات، یہ رات آ رہی اپنے رس سے رب نو مناون دی رات۔ وہ بڑا بدبخت ہے جڑا اس رات بھی اپنے رس سے رب نو نہ منا سکے، اپنے رب نو منا لیا جے۔ سید کائنات ایک سجدے چ رات گزار دیاں تے مدینہ دیا عورتہ آ کے کہہ دیا سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چکی میں گزار لے دیا ہو، فرما دیا ربی رات کدو ہے؟ اجے تے ایک واری سبحان ربی الاعلیٰ پڑھنیاں تے رات مک جاندی ہے۔ فرما دیا میرا جی کر دے کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں وہ ساری رات ایکو سجدے چی گزار جاؤں۔ ہاں سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین پہ
قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے دل دا قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی تے نبیاں تے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے ایک باری ہاتھ چکے سارے اس دروازے تے منگتے بن جاؤ جتے سارے بلی منگتے بن کے آؤں دینے مل کے سارے پڑھئے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے تے توانے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے کہ کدے تیرے پاپا دی شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا جی کر دا میں تیری قبر دا طواف کراں پر کی کراں تو ہاڑے بابا جان نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں میرا دل کر دا میں توڑی قبر انور دا طواف کراں لوکی کعبے دا طواف کر دے بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سے راتے ڈیرا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا